لو جی کلام سماعت فرماؤ۔ او کھیڑی سونی جماعت جس جماعت دے بارے خالق کائنات نے فرمایا اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ سبحان اللہ۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی، فرمایا ہے خود میرے نبی ہے نثار صحابہ جنتی، او شخص بڑا ہے لعنتی جڑا کر دے انہاں تے شک شک۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ سبحان اللہ۔ کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے، دا نام ہے سونا ابو بکر نبیان دے بعد ہے اس دی قدر، دا نام ہے سونا ابو بکر نبیان دے بعد اس دی قدر، ساری امت وچوں موتبر، ساری امت وچوں موتبر نہیں ڈھاندی اس تے بک بک۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ سبحان اللہ۔ رل کے لایا زور سبائی امی عائشہ تے تہمت لائی، او دیاں دتیاں گوائیاں ہن خدا جدا شوہر سونا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ وسلم، او دیاں دتیاں گوائیاں ہن خدا جدا شوہر سونا مصطفیٰ، او حیدر صفدر او حیدر صفدر دی ہے ماں کوئی شرم و حیا بھی رکھ رکھ۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ سبحان اللہ۔ جنت کولو ود کے آلہ سو گیا ہے جتھے کملی والا سبحان اللہ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جنت کولو ود کے آلہ سو گیا ہے جتھے کملی والا، او سوہنا مقام عائشہ شیخین دا ڈیرا اس جگہ، او سوہنا مقام عائشہ شیخین دا ڈیرا اس جگہ، نارولا پا نارولا پا ابن سبا چل روزے دے ول تک تک۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ سبحان اللہ۔ راضی صحابہ ہو گئے رب تے، رب بھی راضی ہویا سب تے، رب شان ودھائے اس قدر دیتے جنت اندر سوہنے گھر، رب شان ودھائے اس قدر دیتے جنت اندر سوہنے گھر، کدی میلی ہوندی کدی میلی ہوندی نہیں نظر جے حیا والی ہووے اکھ اکھ۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے۔